بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، دیس پنجاب میرے عشق دا مرکز اے۔ میں احمد چٹھہ دی مٹی نوں ایہہ وعدہ دتا سی کہ اپنی بولی تے رہتل دا جھنڈا ہر اوس تھاویں لے کے جاواں گا جتھے کوئی وی تصوف نال عشق کرن والا جی وسدا ہووے۔ بابے فرید، بابے نانک جی، سلطان باہو تے میاں محمد بخش دی ریت نبھاؤن والا تے اوہناں دے خیالات نوں اپنی حیاتی رہنما کرن والا، دنیا دے جس کونے وچ وی کوئی شخص شاہ حسین تے بلھے شاہ دی سوچ دا وارث ہووے گا، میرے لئی اوہی تھاں محبتاں دا مرکز تے عشق دی سجدہ گاہ اے۔ میں دنیا دے جس حصے وی گیا، اوتھے اپنی بولی تے رہتل دا سفیر بن کے گیا۔ میری خوش قسمتی کہ اپنے دیس توں باہر مینوں ہر تھاویں اجیہے چاہیوان ملے جنہاں نے محبت دا انج رشتہ نبھایا کہ سانوں اپنے پنجابی ہون اتے مان وی ہویا تے اساں گج وج کے آکھیا کہ دنیا وچ جے کوئی عشق دا سچا اظہار کر سکدا اے تے اوہ میری بولی راہیں ممکن اے۔ پچھلے سال جد میں برطانیہ دا گیڑا لایا سی تے اوتھے اساں مانچسٹر دے وچ اجیہی کانفرنس کیتی جیہدی مثال دنیا بھر وچ کسے تھاویں نہیں ملدی۔ ایہہ خیال میرا سی کہ مانچسٹر وچ پنجابی پرچار کیتا جائے۔ سبھے پنجابیاں نوں اک تھاویں اکٹھا کر کے وچار وٹاندرا تے گلاں باتاں سانجھیاں کیتیاں جان۔ ایہہ خیال میں جد سجناں متراں دے سامنے رکھیا تے اوہناں نے ایس جانفشانی نال اس خواب نوں تعبیر دتا کہ میں خود حیران رہ گیا۔ مانچسٹر وچ کانفرنس دی خواہش میری سی، پر ایہنوں تکمیل اوہناں متر پیاریاں دتا جیہڑے تریجے پنجاب دے واسی سن۔ میں تے کانفرنس دا بس اعلان ہی کیتا سی، اس نوں توڑ اوہناں سجناں پہنچایا جیہڑے پنجابی دے سچے عاشق سن۔ ہر ہر دل وچ بلھا وسدا سی تے جنہاں دے ہر ہر روم وچ شاہ حسین بولدا سی۔ ایہناں سجناں متراں وچوں جنہاں اس پنجابی کانفرنس لئی دن رات اک کیتی، اوہ سارے ہی سراہن یوگ نیں۔ میرے دیس پنجاب دے پتر نہ صرف مینوں ہمیشہ یاد رہن گے، بلکہ جیہڑا جی وی پنجابی تے رہتل لئی کم کرے گا، اوہ اوہناں دا ذکر چھیڑیاں بغیر گل اگانہہ نہیں ودھ سکے گی۔ میں ایہناں متر پیاریاں وچوں سب توں زیادہ اپنے بچپن دے ساتھی تے پیر و مرشد حضرت پیر سید صفی اللہ اعظم چن پیر ہوراں دے نکے بھرا سید لطف حسین دا مشکور ہاں، جیہڑے سماج سیوا راہیں دنیا بھر وچ اجیہا کم کر رہے نیں جیہڑا ساڈے پنجاب تے پاکستان دا تعارف اے۔ اوہناں مسلم ایڈ دے ناں نال اجیہی تنظیم کھڑی کیتی اے جنہے اپنے کم راہیں ثابت کیتا اے، جیکر تہاڈی نیت صاف تے جذبے نیک ہوون تے فیر دنیا دیاں اوکڑاں تہاڈا راہ نہیں ڈک سکدیاں۔ اوہناں دے نال نال بڑے شاندار لکھاری تے ناول نگار، لندن وسدے سوجھوان صابر رضا، محترم منصور آفاق، رضیہ چوہدری جی، عمیر منظور، ریاض جٹالہ، شگفتہ گمی، اعجاز افضل شیخ، عنبرین ظفر تے طاہر چوہدری جیہے سبھے دوست جیہڑے اس کانفرنس نوں ممکن بنان دے نال نال پنجابی دا اصل سرمایہ نیں، جنہاں نے میری عزت رکھی تے ثابت کیتا کہ تریجے پنجاب وچ لہندے چڑھدے پنجاب توں ودھ اپنی بولی نال عشق کیتا جاندا اے۔ متر پیاریو، مانچسٹر دیاں یاداں میں ساری عمر نہیں بھلا سکدا۔ جو پیار اس شہر نے دتا، اوہ میری حیاتی دا وڈا سرمایہ اے۔ ایہدے نال نال جیویں لندن وچ محبتاں دی سانجھ پئی، اوہ وی اجیہا خزانہ اے جیہڑا ہر لنگھدے دن نال دگنا ہو رہیا اے۔ اج دی گل وچ میں تہاڈے نال ایہہ گل سانجھا کرنا چاہندا ہاں کہ اسیں اک واری فیر محبتاں ونڈن لئی مانچسٹر آ رہے ہاں۔ بڑے دناں توں پروگرام بن رہیا سی کہ اک واری فیر اوہناں سجناں متراں نوں مل آواں جیہڑے میری کل حیاتی دے سرمائے برابر نیں۔ یو کے وسدے سبھے پنجابی جنہاں نوں اپنی بولی نال پیار اے، جیہڑے اس بولی دے پرچار لئی ہر ویلے تیار رہندے نیں، 25 تاریخ نوں اوہناں نال ملاقات ہووے گی۔ رب حیاتی دتی تے اک واری فیر حاضری ہووے گی تے اس حاضری دا مقصد اک واری فیر پنجابی کانفرنس دا آر کرنا اے۔ جیہڑے نتیجے رب سوہنے نے سانوں پچھلے سال دتے، اسیں اس پار پروردگار دی مدد نال اوتھوں اگانہہ دا سفر شروع کرنا اے۔ اک اجیہی کانفرنس جیہدی مثال اس توں پہلاں پوری دنیا وچ کسے تھاویں نہ ملدی ہووے۔ اجیہے لوکاں دی بیٹھک جنہاں دی سوجھ کل جہان اتے تسلیم کیتی جاندی ہووے۔ اجیہے فنکار جنہاں دا ہنر ساڈی بولی تے رہتل دی شناخت ہووے۔ اوہ قلم مزدور تے صحافی جنہاں پنجابی پرچہ کاری لئی اپنی کل حیاتی وقف کر چھڈی ہووے۔ ایہناں سبھاں نوں اک پلیٹ فارم اتے اکٹھا کراں گے، اوہناں نال وچار وی سانجھے کراں گے، بیٹھکاں وی سجن گیاں تے سر سنگیت دیاں محفلاں وی ہون گیاں۔ ایسے خیال نال یو کے دا سفر کر رہیا ہاں کہ تسیں رہنمائی کرو گے کہ اسیں 2026 وچ اس خواب نوں کیویں تعبیر دئیے۔ ہر اوہ پنجابی جیہڑا اپنی بولی تے رہتل نال عشق کردا اے، اوہدا تعلق چڑھدے لہندے یا تریجے پنجاب نال ہووے، اوہدے اگے بینتی اے کہ اوہ اپنی سوچاں دا خزانہ لے کے میرے کول تشریف لیاوے یا فیر مینوں حکم دیوے، میں اوہدے کول آپ حاضر ہوواں گا، اوہ توں رہنمائی لواں گا، تاں جے ایہہ کم توڑ چڑھے۔ سجن پیاریو، پاکستان وچوں ایہہ آخری گل بات اے۔ کل دنے 12 وجے اسیں یو کے لئی روانہ ہوواں گے۔ تیاری کردیاں یقینی طور تے ویلا نہیں ہووے گا کہ اک واری فیر تہاڈے نال گل بات ہو سکے یا ملاقات ہو سکے۔ رب سچے حیاتی دتی تے انشاءاللہ تعالیٰ اگلی گل بات مانچسٹر توں ہووے گی۔ اس دعا نال اجازت دیو کہ اسیں سب اپنی بولی تے رہتل لئی اس عشق دا اظہار کر سکیے جو ساڈے اتے فرض اے۔ جس مقصد واسطے اسیں یو کے آ رہے ہاں، رب سچا ایہہ مقصد پورا کرے تے 2026 چ ہون والی اس کانفرنس نوں مثالی کامیابی عطا کرے۔ لو، فیر کل ملاقات ہووے گی مانچسٹر وچ۔ دل کر رہیا اے کہ جنی چھیتی ہو سکے تہاڈے کول اپڑ جاواں، پر ویلے اتے نہ میرا اختیار اے، نہ ہی ایہہ سفر میرے آکھیا مختصر ہو سکدا اے۔ کل شام تیکر اجازت دیو، ملدے ہاں یو کے وچ۔ رب راکھا۔